غمخوار نہ کوئی۔ لوکو، میں دنیا ساری پھرولی، او جیہڑی دل نوں سکون دیوے، بابل دی مٹھڑی بولی۔ واہ واہ۔ تے باپ مرے سر ننگا ہووے، باپ مرے سر ننگا ہووے، ہائے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، دسو کون کرے رکھوالی۔ تے سجن ٹر گئے۔ جدوں ماں وی دنیا توں چلے جاندی، باپ وی دنیا توں چلے جاندا تے آہندے سجن ٹر گئے وے رونق ٹر گئی، ہائے سنجے ہو گئے او ویہڑے، آ سجناں دیاں گلاں کریے۔ سردار جی، چرخے دے ہر ہر پھیرے تے اچیاں لمیاں لال کھجوراں، لوکو گنیاں جنہاں دیاں چھاواں، ہر شے بازاروں لبھ جاندی اے، سردار جی نہیں لبھدیاں ماواں۔ تے دھیاں لئی، دھیاں دی سردار جی ماپیاں نال سانجھ اک ایسی ہوندی اے، جدوں ماپے دنیا توں چلے جاندے، فیر دھیاں بے بس ہو جاندیاں نیں۔ فیر دھیاں دا دل نہیں لگدا، کیونکہ فیر ویراں دا کم اے، فیر بھابیاں دا کم اے۔ اوہ اوہناں نوں منہ لان ٹھیک آ، نہیں لاندیاں تے اوہ اپنے گھر نیں۔ اک جگہ تے کہندے روٹی وی چھڑ جاندی اے، لیکن دھیاں دا جس گھر وچ جنم ہویا اے، اس گھر دے وچ آن نوں روح کردی اے۔ تے میاں صاحب آہندے، دھیاں لئی پردیس او بابل، پتراں لئی جاگیراں، دکھ سکھ سہنا، منہوں کجھ نہ کہنا، دھیاں دیاں تقدیراں۔ جیہڑے سردار بھائی پوری دنیا توں آندے نیں میلے تے، فیر وساکھی دے موقعے تے آندے نیں، اوہناں دے نال ساڈی اکو ای سانجھ ہوندی اے، اکو ای پیار دی گل ہوندی اے وی لہندے اور چڑھدے پنجاب دے جنے وی ویر نیں، اوہ ساڈی جند نیں، ساڈی جان نیں۔ ساڈے گھر دے ای ٹٹے ہوئے دو فرد نیں، اک ایدھر اے، اک اودھر اے۔ بھئی میں مٹی لین لئی آیا باپو دے جمن بھوہاں دی۔